من الشيطان الرجيم إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم إن الذين يغضون أصواتهم عند رسول الله بے شک او لوگ جڑے نیچیاں رکھ دینے اپنی آوازوں اللہ دے رسول دے قریب رسول اللہ دے کول اولئک الذین ایو لوگ نے امتحن اللہ قلوبہم للتقوی امتحان لیا اللہ نے اونا دے دلان دا تقوی دے نال لہم مغفرۃ و اجر عظیم اور اونا لئی بخشش ہے اور اجر بہت بڑا۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دیاں تمام حمداں ثناواں بڑائیاں کبریائیاں تعریفات تسبیحات تحلیلات تکبیرات اللہ دی ذات واسطے خاص نے درود و سلام آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ریت ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ درود و سلام میں گناہگار عاجز دی طرفوں اور تمام احباب دی طرفوں اللہ شرف قبولیت نال نواز دے۔ پیارے بھائیو، اج 8 اگست سن 2005 اور ماہ سفر دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک عظمت صحابہ رفعت صحابہ بلندی صحابہ شان صحابہ فضائل و مناقب صحابہ اور مقام صحابہ دے عنوان تے کچھ معروضات اور گزارشات کرنا چاہنا۔ پیارے بھائیوں، اللہ رحیم و کریم کے اپیل ہے اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جو سنیے سنائیے اللہ پھر وہ دیتے عمل دی توفیق بھی عطا فرمائے۔ ماہ محرم جڑا سفر دے مہینے تو پہلا گزریا، اس
محرم الحرام دے مہینے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ذات تے، انہاں دے مقام تے، انہاں دی شان تے، عظمت تے زبان درازیاں کیتیاں گئیاں، صحابہ دی شان وچ بکواسات اور غلط قسم دے الفاظات نو استعمال کیتا گیا۔ تو میں فلائٹ موڈ کر دو، فلائٹ موڈ کر دو۔ کوشش یہ کراں گا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے مقام اور عظمت و شان تے لب کشائی کراں، کچھ معروضات گزارشات کراں۔ تو بلا تمہید بلا تفصیل میں اپنی بات نو شروع کراں۔ پروانے ہو قرآن دے ہو اور نبی دے لاڈلے ہو اور گجراں والا عالم چوک رحمت پارک دے باسی ہو، مسجد رحمت دے اندر آ کے جمعہ ادا فرمان والے ہو، میرے اللہ نے، میرے اور تہاڈے خالق و مالک نے قرآن اندر، اپنے فرمان اندر، اپنے کلام اندر صحابہ رضوان اللہ علیہم اجمعین دیاں جڑیاں عظمتاں، شاناں، رفعتاں، بلندیاں نو بیان فرمایا۔ اور سماعت فرما لو، اللہ فرماندے نے آواز آندی ہے، قرآن اعلان کر رہا ہے، میرے پیغمبر دے ساتھیاں دے تذکرے ہو رہے نے، تذکرے اللہ کر رہا ہے۔ کیوں کر رہا ہے؟ میرے اللہ نے اپنے پیغمبر نو جڑے ساتھی عطا فرمائے نے، پیغمبر نو اپنے محبوب نو جڑی جماعت عطا فرمائی ہے، دے تذکرے قرآن وچ نے، رب دے کلام وچ نے۔ اور سن لو نا، اپنے کلیجیاں نو ٹھار لو، قرآن دی خوشبو نال اپنے دماغاں نو معطر فرما لو۔ میرے اللہ فرما دینے جڑے میرے نبی دے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے صحابہ نے، وہ صحابی نکلیا صحبت وچوں، جڑے پیغمبر دی صحبت وچ رہندے رہنے، او صحابہ تے ساتھی میرے پیغمبر دے جانثار، میرے پیغمبر دے جناب او جانثار صحابہ۔ اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، فرمایا ترجمہ سن لو، او یقیناً کیڑے لوگ؟ او لوگ جڑے میرے محبوبہ تیرے ساتھی نے، تیرے صحابہ نے، تیری صحبت وچ رہن والے جڑے نے، انہاں دیاں صفتاں کی نے، انہاں دیاں خوبیاں کی نے۔ میرے محبوبہ جدوں تواڈے کول ہوندے نے تے اپنی آوازاں نو نیویاں رکھ دے نے، اپنی آوازاں نو اچھیاں نہیں کردے، اوے اچھی اچھی نہیں بول دے، اپنی آوازاں نو نیچے رکھ دے نے۔ سونیا
تے پھر اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ فرماندے نے اے اوہی تیرے ساتھی تے صحابی نے میں اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا۔ دیکھو نا کس قدر شان، کس قدر مقام تے عظمت امتحان دین والے نبی دے یار، امتحان دین والے نبی دے ساتھی تے او پیغمبر، او محبوب پیغمبر جڑے سارے انبیاء وچوں افضل، سارے انساناں وچوں اے امت افضل، نبیاں تو بعد اے امت محمدیہ ساریاں امتاں وچوں افضل، تے اے صحابہ نبی دے ساریاں لوگاں نالوں افضل، تے اللہ فرماندے نے اے چونکہ افضل طلباء سن، بڑی مقام والے، بڑے شان والے، بڑی عظمت والے طالب علم سن، تے امتحان لین والا کون ہے؟ امتحان لین والا میرا اللہ ہے۔ کون کہہ رہے ہیں؟ اللہ خود ہی فرما رہے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، فرمایا انہاں دے دلاں دا امتحان لیا اللہ نے تقوی دے نال، تے اے تقوی دے جناب لیول تے پورے اتر دے نے، تے اللہ فرما دے نے اے او لوگ نے لہم مغفرۃ و اجر عظیم۔ اے نبی دے ساتھی جڑے نے میرے محبوبہ، جڑے تیرے ساتھی نے، انہاں واسطے بخشش بھی ہے تے انہاں واسطے بہت بڑا اجر بھی ہے۔ صدقے جاوا قربان جاوا میرے محبوب پیغمبر دے ساتھی جڑے نے اے بڑے اعلیٰ نے، بڑے افضل نے، بڑے اشرف نے، اور میں صدقے جاوا قربان جاوا میرے ویرو، میرے نوجوانوں، آؤ قرآن دی سیر تنہا کروا دواں، ایک اور مقام سنا دیواں۔ میرے اللہ فرما دے نے آواز ہوں دیئے، اللہ کی فرما رہے نے لیکن الرسول والذین معہ، اے پارا جناب 10واں دے سورۃ توبہ دے تے آیت دا نمبر 88 دے، کر جا کے پڑھ لیا دے، ترجمے کر لیا دے، فرمایا لیکن الرسول والذین آمنوا معہ جاہدوا باموالہم وانفسہم واولئک لہم الخیرات۔ فرمایا میرے محبوبہ، اللہ اللہ فرمایا لیکن میرے محبوبہ او لوگ جڑے ایمان والے نے، سونے جڑے تیرے ساتھی نے، آمنو معو، تیرے ایمان والے ساتھی نے جڑے، وہ کی انہاں دی صفتہ کی نے، جاہدو بے اموالہم و انفسہم، او اپنیاں جاناں دیاں بھی پرواہ نہیں کردے تے اپنے مالاں دی بھی پرواہ نہیں کردے، جہاد کردے نے۔ فرمایا وَأُولَئِكَ لَهُمُ الْخَيْرَاتُ، اے یو لوگ نے جنہاں لئی بہتریاں نے، وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، اے یو لوگ نے جڑے کامیاب ہون والے نے۔ کامیابیاں دے سرٹیفکیٹ کون دے رہا ہے؟
اور کامیابیاں دے سرٹیفکیٹ کسے نو ملدے نے سکول دی طرفوں پرائمری سکول دی طرفوں کسے نو کالج دی طرفوں کسے نو بورڈ دی طرفوں جناب کسے نے صوبے دی طرفوں ڈویژن دی طرفوں ملدے نے اور کسے نو کامیابی دے سرٹیفکیٹ استاد دیندا کسے نو کامیابی دے سرٹیفکیٹ دوست دیندا کسے نو کامیابی دے سرٹیفکیٹ استاد دیندا تے اسد کے جاواں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ دی شان میرے پیغمبر دے صحابہ دیاں شاناں تے عظمتاں کی نے فرمایا وَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ فرما رہے نے کامیاب ہونے والے نے کون الذین آمنوا معہ کامیاب کون ہونے والے نے جڑے پیغمبر دے ساتھی نے جڑے معہ نبی دے ساتھی نے صدقے جاواں قربان جاواں میرے اللہ نے انہاں دیاں کامیابیاں دے میرے اللہ نے انہاں دیاں کامیابیاں دے سرٹیفکیٹ دے دیتے نے سرٹیفکیٹ جڑے دیتے نے او میرے رب نے قرآن وچ لکھ دیتے نے قیامت دیاں دیواراں تک پڑھے جان گے تلاوتاں ہوندیاں رہن گیاں اچھا میرے اللہ فرماندے نے میرے سونیا محبوبہ جڑے تیرے ساتھی نے او کامیاب نے جڑے تیرے ساتھی نے او کامران نے ہائے ہائے آ قرآن تیرے تو میں صدقے جاواں میرے اللہ نے وضاحت فرما دیتیاں نے آؤ قرآن سن لو میرے اللہ فرما دے نے سورہ توبہ دے آیت نمبر 17 18 19 تو لے کے آیت نمبر 20 تو لے کے جناب 22 تک دے اللہ فرماتے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم الذین آمنوا هاجروا وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم ہائے حسد کے جامع قربان جامع ترجمہ سن لو فرمایا سونے محبوبہ جڑے ایمان والے نے تے ہجرت کرن والے نے تے جہاد کرن والے نے کہ اللہ دے رستے اندر بے اموالہم و انفسہم اپنے مالاں دے نال تے اپنی جاناں دے نال فرمایا اعظم درجۃ عند اللہ اعظم درجۃ عند اللہ انہاں دے درجے اللہ دے ہاں بڑے ہی اونچے نے اللہ دے ہاں انہاں دا مقام بڑا ہی اونچا ہے ہائے ہائے قرآن تیرے تو میں صدقے جاواں میرے اللہ کی فرما رہے نے وَأُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ اے نبی دے صحابہ نے جڑے کامیاب ہون والے نے مفلحون فائزون کامیاب ہونے والے ہایا کون ہے میرے نبی دے صحابہ
تے اگلی آیت بھی سن لو، اللہ فرماندے نے یبشرہم ربہم برحمت منہم ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم۔ اللہ فرماندے نے انہاں دے رب دی طرفوں انہاں نے خوشخبریاں نے بے رحمت منہو دی رحمت نال ورضوان اور او دی رضا مندی دے نال وجنات لہم اور انہاں نے جنتاں نے باغات نے فیہا نعیم مقیم، انہاں دا ٹھکانہ جنتاں ہون گیاں تے اے نعمتاں والی جنت ہوے گی۔ خالدین فیہا ابدا، خالدین فیہا ابدا، اس جنتاں دے وچ انہاں جنتاں دے وچ سونیا تیرے اے ساتھی جڑے نے، تیرے صحابہ جڑے نے، تیرا اے کلمہ پڑھنے والے، تیرے تو جانا نچھاور کرنے والے، تیرے تو سونیا جتھے تیرا پسینہ ڈگ داؤتے خون دین والے، اپنی گردناں کٹوا دین والے، فرمایا اے جنتاں دے مالک ہون گے، جنتاں دے رہائشی ہون گے۔ نعیم مقیم، اے انہاں نعمتاں والی جنت مقیم ہون گے۔ اور پروانے قرآن دے نہیں سمجھے تے میں سمجھا دے گا، قرآن جگہ جگہ تو کتوں تینوں پڑھا، میرے اللہ فرماندے نے والذین، ہائے حسد کے جاواں قربان جاواں تذکر میرے پیغمبر دے صحابہ دے ہو رہے نے، جگہ جگہ اللہ فرما رہے نے، فرمایا سورۃ انفال نکل آئی دے، میرے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ میرے اللہ پیغمبر دے صحابہ دے تذکرے فرما رہے نے، فرمایا اور جڑے ایمان والے کیڑے نے، وہاجروا ہجرتاں کرنے والے، وجاہدوا فی سبیل اللہ اللہ دے رستے وچ جہاد کرنے والے، فالذین آووا ونصروا، آیا فرمایا او لوگ جنہاں نے مدد کیتی تے جگہ دیتی، اولئک هم المؤمنون حقا، اے یو سچے مومن نے، سچے کون کہہ رہا ہے؟ عرشاں دا رب خود کہہ رہا ہے، اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ انہاں لئی بخشش تے عزتاں والا رزق،
رزق بھی رب نے رکھیا عزت والا ہو قرآن دے اوپر وانے ہو اج میں قرآن پڑھ پڑھ کے ترجمہ کر کر کے سنانا چاہنا نبی دے ساتھیاں دی شان سنانا چاہنا نبی دے یاراں دے تذکرے سنانا چاہنا سورہ نفال دے اللہ فرماندے نے سونےو انما المؤمنون الذین انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم اوے فرمایا جڑے مومن نے اوے اوے انہاں دیاں کیفیتاں کی ہوندیاں نے فرمایا جدوں اللہ دا ذکر کیتا جاندا تے وجلت قلوبهم انہاں دے دل جڑے نے خوشی نال پہ اٹھدے نے انہاں دے دل جڑے نے خوشی نال جنا دل ملا اٹھدے نے انہاں دے دل جڑے نے خوشی نال چمک اٹھدے نے کنہاں دے دل وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ جدوں او دیاں آیاتاں دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے سونیا جدوں قرآن دیاں آیاتاں دیاں تلاوتاں سندے نے زادتہم ایمانا انہاں دی کیفیت پھر کی ہوندی ہے انہاں دے ایمان جڑے نے بڑھ جاندے نے بڑھ جاندے نے ود جاندے نے پتہ لگا ایمان وددا بھی ہے تے کٹدا بھی ہے ایمانی کیفیت ایمان کٹدا بھی ہے تے وددا بھی ہے تے جڑے میرے نبی دے ساتھی نے وفادار نے انہاں دے اوتے جدوں قرآن پڑھیا جاندا تے پھر انہاں دے ایمان ود جاندے نے انہاں دے ایمان وچ اضافہ ہو جاندا ہے قرآن دے قرآن تے اللہ فرماندے نے وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ تے پھر انہوں کر دے کی نے اپنے رب تے توکل بھی کر دے نے توکل اپنے رب تے کر دے نے پتہ لگا قرآن پڑھنا چاہیے سننا چاہیے پڑھیا بھی تے سنیا بھی ایمان تازہ ہوندا ایمان وچ اضافہ ہوندا تے پھر اللہ دی ذات تے توکل کرنا چاہیے اللہ اکبر تے میرے نبی دے صحابہ دیاں صفتاں کی نے الذین یقیمون الصلاۃ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون میرے نبی دے جڑے ساتھی نے او نمازاں بھی قائم کردے نے تے رب دے دتے وچوں خرچ بھی کردے نے میرے پیغمبر دے وفاداراں جانثاراں میرے پیغمبر دے یاراں نے اپنے مال رب دے رستے وچ لٹا دیتے نے جانا بھی لٹا دتیاں نے تے قرآن سن لو اللہ فرماندے نے اولئک سورہ انفال دیاں ابتدائی آیات نے فرمایا اولئک هم المؤمنون حقا میرے سونے آئے جڑے تیرے ساتھی نے سچے مومن نے سچے رب نو بھی منن والے سونیا تینو بھی منن والے رب نو منن دا حق ادا کر دیتا ہے سونیا تینو بھی منن دا انہوں نے حق ادا کر دیتا ہے اولئک هم المؤمنون حقا لہم درجات عند ربہم انہاں دے درجے انہاں دے مقام جڑے نے انہاں دے رب دے کول نے ومغفرۃ ورزق کریم
اللہ اکبر فرمایا اے جڑے تیرے ساتھی نے انہاں دے رب دے ہاں بخشش بھی ہے تے نالئی جنتاں دا عزت والا رزق بھی ہے۔ اللہ اللہ میرے نبی دے یاراں دے تذکرے میرا رب کرے، اپنے قرآن اندر کرے، اپنے کلام اندر کرے، جگہ جگہ کرے۔ کیوں؟ میرے رب نے میرے نبی نو جڑے یار تے ساتھی عطا فرمائے نے انہاں دیاں مثالاں ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ آؤ قرآن سن لو تے 28 پارا نکل آیا دے۔ اللہ اللہ۔ سورت کا نام سورہ مجادلہ، پہلی سورت 28ویں پارے دی قرآن دے پروان نے سن لو تے اپنے دلانو جنا بخش لو۔ میرے اللہ فرماندے نے لا تجدو قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اولئک کتب فی قلوبهم الایمان وأیدهم بروح منهم ويدخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ رضی اللہ عنہم ورضوا عنہم اولئک حزب اللہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ ترجمہ سن لو تے ایمان تازے فرما لو۔ فرمایا میرے سونے محبوبہ آج جڑے تیرے ساتھی نے کیڑے آج جڑے اللہ تے آخرت دے دن تے ایمان لے آن والے نے تو نہیں پاویں گا انہوں تینوں اے تیرے ساتھی انج دے نہیں ملن گے کہ جڑے اللہ تے اللہ دے رسول دیاں مخالفتاں کردے ہوں گے، انہاں دے نال محبتاں کردے ہون۔ سونیا محبوبہ اے انہاں دے نال دوستیاں نہیں بناؤں گے جڑے اللہ دے نال تے اللہ دے رسول دے نال مخالفتاں کردے ہون گے۔ وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ آئے ہائے ہائے ایمان تازے فرما لو ذرا توجہ میرے وال فرمانا ذرا گل بڑے پتہ دی ہون لگی ہے، گل بڑے جناب اچھی ہون لگی ہے جناب جڑی ہے بات رب کرن لگے نے بڑی اعلیٰ تے عرفہ بات ہے۔ فرمایا سونے محبوبہ وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ أَوْ أَبْنَاءَهُمْ پاویں انہاں دے ماپے کیوں نہ ہون، باپ دادا کیوں نہ ہون، انہاں دے بیٹے کیوں نہ ہون، اپنے ماپیاں نال بھی پھر محبتاں نہیں کر دے، اپنے بیٹیاں نال بھی محبتاں نہیں کر دے، او اخوانہم تے اپنے بھراواں دے نال بھی محبتاں نہیں کرن گے۔ اے کون نے سونیا؟ اے او نے جڑے تیرے ساتھی نے، جڑے تیرے جانسار تے تیرے وفادار نے۔ فرمایا او عشیرتہم خاندان چھڑ دیندے نے، بھینا بھراواں نو چھڑ دیندے نے، ماپیاں نو چھڑ دیندے نے، جڑے اللہ تے اللہ دے رسول دی مخالفت کردے ہون انہاں دے نال محبتاں کردے ہی نہیں۔
انہاں دی محبتاں نے اللہ نال تے اللہ دے پیغمبر دے نال۔ تے اگلی گل سن لو ایمان تازہ ہو جائے۔ فرمایا میرے سونیا اولئک کتب فی قلوبہم الایمان، اے یو لوگ نے جنہاں دے دل وچ رب نے ایمان لکھ دیتا ہے۔ کتب فی قلوبہم الایمان، فرمایا اللہ نے انہاں دے دلاں دے وچ ایمان نو منقش کر دیتا ہے۔ اللہ اکبر وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ، اللہ نے جبریل دے نال انہاں دی مدد بھی فرما دیتی ہے۔ تے فرمایا وَيُدْخِلُهُمْ سونیا جڑے تیرے وفادار جڑے تیرے جانثار نے، اللہ فرماندے نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي، اللہ انہاں نو جنتاں وچ داخل کر دے گا، تجری من تحتها الانہار، تجری من تحتها الانہار خالدین فیہا، فرمایا انہاں جنتاں دے وچ رہن گے جنہاں جنتاں دے نیچوں دی نہراں چلدیاں ہون گیاں، خالدین فیہا، ہمیشہ ہمیشہ انہاں جنتاں دے وچ رہندے ہون گے رہن گے، اور جنتاں دے وچ انہاں نو کدی بھی کڈیا نہیں جائے گا۔ اے پتہ لگا پکے جنتی نے نبی دے صحابہ سارے صحابہ جنتی نے، کیوں نہیں میں کہاں خالدین فیہا، اللہ فرماندے نے اے یو لوگ نے جڑے جنتاں دے وچ ہمیشہ ہمیشہ رہن گے، رضی اللہ عنہم ورضوا عنہم، اے اللہ دے نال راضی نے تے اللہ انہاں دے نال راضی ہو چکے ہیں۔ اے کیڑی جماعت ہے، اے کیڑا کرو، اے کیڑے لوگ نے؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہم، اللہ نہ دے نال راضی ہو چکے تے او اللہ دے نال راضی ہو چکے نے۔ اگلی گل سنو ایمان تازہ ہو جائے، اللہ کی فرما رہے نے اولئک حزب اللہ، اے سونیا تیرے صحابہ دی جماعت اللہ دی جماعت ہے، اے اللہ دا گروہ تے اللہ دی جماعت ہے۔